دنیا دے اندر انسان فخر سمجھدا ہے کہ میری بیٹی ایک عالم دین دی بیوی ہے، میری بیٹی شیخ الحدیث دی بیوی ہے، کوئی عورت فخر کردی ہے کہ میں وزیر دی بیوی ہاں، میں قربان جاواں صدقے جاواں ان عظیم عورتاں تو کہ جنہاں نو رب العالمین نے یہ شرف عطا فرمایا ہے کہ آمنہ دے لال علیہ السلام دی بیوی ہون دا شرف نصیب فرمایا ہے، اور انہاں دی قسمت تے مقدر دے کے آ کہنے کہ جیڑیاں اپنا جسم محبوب دے جسم نال لگاندیاں رہیاں، میرے پیغمبر دے بستر تے سوندیاں رہیاں، انہاں دے نصیب، انہاں دی قسمت اور انہاں دے مقدر اپنی جگہ میرے بھائیو، میرے برادر، آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم کرو ہمت صلی اللہ علیہ وسلم۔ لگدا ہے جی کہ ڈاکٹر صاحب نے تو اڈا کرنٹ مکا ہی چھڑیا ہے، کرنٹ نہیں مکیا؟ چلو اللہ تو اڈی محبت قبول فرمائے، کو بول دے رہا جے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اور کچھ نہ تے انا للہ ہی پڑھ دے رہا جے، بہرحال یہ تو اڈی محبت تو اڈا پیارے، اور شیر چنگ برادر مکرم مولانا بدر نصیر سلفی حافظہ اللہ، اے اونا دا پیار، اونا دی محبت کہ جیڑے آئے دن اللہ دے قرآن دی محفل اور پیارے پیغمبر علیہ السلام دے فرامین دی محفل سجاندے نے اور تو اڈے تک اللہ دا قرآن پہنچاندے نے، اور خصوصاً انہاں دے دست و بازو بنن والے، انہاں نال پیار محبت کرن والے محب علماء چودھری کاشف قدوس حافظہ اللہ او دی عمر دراز فرمائے، او دے کاروبار دے اندر اللہ برکات دا نزول فرمائے۔ آئیے ذرا بڑے اختصار دے نال چند باتاں میں عرض کرنا چاہنا، اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال نے شان عطا فرمائی، مقام عطا فرمایا، عزت عطا فرمائی۔ میرے پیغمبر علیہ السلام خود آلہ، آپ دیاں بیویاں آلہ، آمنہ دے لال علیہ السلام خود آلہ، آپ دیاں بیٹیاں آلہ، آپ دی اولاد آلہ، آپ دے یار آلہ نے۔ آئی اللہ دا قرآن سماعت کرنا، اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔
اللہ ذوالجلال فرما رہے نے سونے اعلان کر دیو تیریاں بیویاں جیڑیاں نے انہاں دا مقابلہ عام دنیا دیاں عورتاں نہیں کر سکدیاں حضرت خدیجہ دا مقام میں قربان جاواں حضرت جویریہ دا مقام حضرت بی بی ام سلمہ دا مقام سیدہ حضرت حفصہ دا مقام ماں جی حضرت ام حبیبہ دا مقام اے ساریاں نبی دیاں بیویاں انہوں اللہ ذوالجلال نے ایک مقام تے شان تے عظمت عطا فرمائی ہے فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اے نبی دیاں بیویاں نے ساری کائنات دیاں عورتاں ایدی کو ذرا بند کریا جے اللہ تن جزائے خیر عطا فرمائے حضور علیہ السلام دیاں بیویاں انہاں دا مقابلہ دنیا دی کوئی عورت نہیں کر سکتی ہاں انہاں دی آنکھ وچ شرم ہوئے گا آنکھ دے اندر حیا ہوئے گا لیکن جو حیا حضرت ماں جی خدیجہ دی آنکھ وچ جو حیا ماں جی سیدہ حضرت زینب دی آنکھ وچ جو حیا حضرت ماریہ قبطیہ دی آنکھ وچ ہے اور جیڑا حیات شرم اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی ازواج مصطفیٰ دی اور نبی دیاں بیویاں دی آنکھ وچ جو حیائے کسے عورت دی آنکھ وچ نظر نہیں ہوندا انہاں دی عظمت شان اور انہاں دا مقام اللہ دے قرآن دے اور مقام اللہ ذوالجلال فرمان دے نے النبی اولام بالمومنین النبی اولام بالمومنین من انفسہم ازواجہ امہاتہم نبی دیاں بیویاں نو شان کیوں ملے ہے انہاں نو مقام کیوں ملے ہے انہاں نو عظمت اللہ نے کیوں عطا فرمائی النبی اولام بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے نبی پاک دیاں بیویاں میریاں تواڈیاں ماواں لگ دیاں نے اور لوگوں اور چانگ دے رہن والے میں رب دا واسطہ دے کے ایک گل سمجھانا چاہنا ہوں جیڑا حقیقی ماں دا دمنا کرے سیانے لوگ آندے نے اے حلال دائی نہیں اپنے باپ دائی نہیں تے جیڑا اپنی روحانی ماں دا ادب نہ کرے بھلا او کیویں حلالی ہو سکدا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے اور اللہ دے قرآن دے اور مقام اللہ فرمان دے نے ہن لباس لکم وہن لباس لہن فرمایا مرد عورت دا لباس ہے تے عورت مرد دا لباس ہے پتہ یہ چل دے اور جنہیں انسان اپنے جسم تے لباس پہن دے نا تے انسان دے سارے جسم دے عیب لک جان دے نے چھپ جان دے نے
لباس انسان دے عیب لکا لیندا ہے، انسان دے جسم دے عیب سارے چھپ جاندے نے۔ اسی طرح اللہ دے قرآن نے پیغام دیتا ہے، اللہ فرماندے نے انسان ذرا غور تے کر لینا، خاوند بیوی دا لباس ہے، بیوی خاوند دا لباس ہے، اور جیڑیاں گلاں پردے والیاں نے جے خاوند اپنے دوستان دے اندر بیان کرے او دے تے لعنتاں برسدیاں نے۔ او پردے والیاں گلاں خاص تنہائی والیاں باتاں اگر عورت اپنی سہیلیاں دے اندر بیان کر دیئے او دے تے اللہ دیاں لعنتاں تے رب دیاں فٹکاراں پیندیاں نے۔ اللہ اس واسطے میرے بھائی مرد عورت دا لباس، عورت مرد دا لباس ہے۔ ہن اے تے نہیں نہ ہو سکتا کہ مرد خود پاک ہوئے تے لباس نہ پاک ہوئے، اے تے نہیں ہو سکتا۔ مرد خود بھی پاک ہوندا ہے تے لباس بھی پاک ہوندا ہے۔ او تے ہستی مصطفیٰ دی ہستی ہے، اور جس ہستی دا مقابلہ سارا جگ مل کے نہیں کر سکتا، وہ ہستی ہے مصطفیٰ دی ہستی ہے کہ نبی ایک پاسے، ولی ایک پاسے، ساری کائنات دا ذرہ ذرہ ایک پلڑے دے اندر رکھ دیتا جائے، آمنہ دے لال کلے ایک پلڑے دے اندر ہون، اور ساری کائنات مل کے مصطفیٰ دی شان تے عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ او مصطفیٰ نے سبحان اللہ، میں قربان جاواں میرے نبی خود بھی پاک نے تے آپ دا لباس بھی، وہ لباس بھی پاک ہے، آپ بھی پاک نے تے میرے نبی دا لباس بھی پاک ہے۔ ہن سمجھن والی گل ایوے اللہ دے نبی بھی پاک نے، ماں جی عائشہ میرے نبی دا لباس ہے، عائشہ بھی پاک ہے، اللہ دے نبی بھی پاک نے، حضرت ماں جی زینب بھی پاک نے، میرے نبی دا لباس ہے۔ میں قربان جاواں صدقے جاواں میرے نبی خود بھی پاک نے، آپ دیاں ساریاں بیویاں میرے نبی دا لباس نے، ساریاں ہی پاک نے۔ اور لوگوں میری بیوی دے بارے کوئی زبان درازی کرے میں برداشت نہیں کردا، تو آڈی بیوی دے بارے کوئی زبان درازی کرے تسی برداشت نہیں کر دے، تے کوئی میرے پاک نبی دیاں بیویاں دے بارے اپنی زبان غلط استعمال کرے، اے رب نو بھی وارا نہیں کھاندی تے مومنہ نو بھی وارا کھاندی، مومنہ نو بھی وارا نہیں کھاندی۔ سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دیاں بیویاں نے جنہاں دا تذکرہ اللہ اپنے قرآن میں پہ کر دینے، اور ساریاں بیویاں پاک نے، ساریاں بیویاں عظمت والیاں نے۔ میں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا انہاں دے سیرت و کردار دے حوالے نال بڑے اختصار نال چند باتاں کرنا چاہنا۔ کون سیدہ عائشہ نے، اور میرے نبی دی پاگ عائشہ، کون عائشہ میرے پیغمبر دی عزت عائشہ، کون عائشہ میرے نبی دا وقار عائشہ، کون عائشہ رضی اللہ تعالی عنہا، محدثہ مفسرہ عالمہ فاضلہ رضی اللہ تعالی عنہا۔ واہ ماں جی عائشہ میں تیری عظمتوں قربان جاواں تے صدقے جاواں۔ ایک دن نہ میرے آقا علیہ السلام انج تشریف فرماوے تے جناب جبریل علیہ السلام میرے نبی کل تشریف لے کے آ گئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے گول جناب جبریل آئے اینج ریشمی رومال دے اندر نہ ایک تصویر لپیٹی ہے، تصویر لپیٹ کے بار بار میرے نبی دے سامنے کر دینے، آپ فرمان دینے سونیا اے تصویر ویکھ لاؤ، اے تواڈی دنیا دے اندر بھی بیوی، کل اللہ دے جنت دے اندر بھی تواڈی بیوی ہوئے گی۔ جدوں سیدہ عائشہ میرے نبی دے نکاح دے اندر گئیاں، انج حجرہ عروسی دے اندر تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ نکاح تو پہلے جبریل تیری تصویر لے کے میرے کول آوندا رہیا، آ کے مینوں پیغام دیندا رہیا، سونے آئے تواڈی دنیا دے اندر بھی بیوی، کل اللہ دے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گی۔ ایشا میں چنگی طرح ویکھیا او تصویر تیری سی، سبحان اللہ، او تصویر تیری سی، میں قربان جاواں صدقے جاواں، میرے نبی واسطے اللہ بیوی دا انتخاب کر دینے پہ، عائشہ تیرے مقدر دے کے آگے نے کسے دی بیٹی دا انتخاب، کوئی تایا کر دے، چاچا کر دے، ماما کر دے، رشتہ دار کر دینے، کوئی کاری کر دے، شیخ الحدیث کر دائے، ایسا میں تیری عظمت دے کے آگے نے تیرے رشتے دا انتخاب کیتا ہے، تے عرشاں والے خدا نے کیتا ہے، میں قربان جاواں صدقے جاواں، کون ماں جی سیدہ عائشہ نے رضی اللہ تعالی عنہا، ایک خاندانی بڑا پیارا ہے، پورا خاندانی میرے نبی دا غلام ہے، عائشہ دا باپ ابو بکر اے بھی نبی دا صحابی ہے، نبی پاک علیہ السلام دا تابعدار ہے، عائشہ دا بھائی عبد الرحمن بھی نبی دا صحابی ہے، حضرت عائشہ دی ماں ام رومان بھی میرے نبی دی صحابی آئے، بلکہ میں آتے پڑھے ہیں اینجنا میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام فرمان دینے، ام رومان دا میرے نبی تذکرہ فرمان دینے، آقا فرمان دینے صحابیو اگر کسے جنتی حور ویکھنی ہوئے دنیا دے اندر تے میری ساس عائشہ دی ماں ام رومان نوی ویکھ لو، اور تو ساس نو گالاں کڈے، ساس دے بارے زبان درازی کرے، او دے سامنے زبان کھولے، انہوں جناب لمبی لمبی زبان استعمال کرے، نا وال سکھ میرے نبی کولوں، طریقہ سکھ زندگی بسر کرن دا میرے نبی کولوں، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے، او صحابیو کسے جنتی ہور دنیا دے اندر دیکھنی ہوئے میری ماں ام رومان نوی دیکھ لوے، قربان جاواں صدقے جاواں، میرا نبی ساس دی عزت کرن دا وال سمجھان دینے پہ، میرے نبی اپنے سسرال دی عزت دا طریقہ سمجھا رہنے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے میرے پاک نبی دی بیوی عائشہ صدیقہ اینا میرے نبی دے قریب رہن والیاں 2210 احادیث نبی تو روایت کرن والیاں نے، اینا میرے نبی دے قریب رہن والیاں، ایک دن میری ماں سیدہ عائشہ آگے عرض کر دیا نے سونے آئے اے اللہ دے پیارے نبی دے ساریاں بیویاں نے اپنی کنیت اپنی پہلی اولاد دے نام تے رکھ لئیے، آقا میں کی دے نام تے کنیت رکھا، تے میرے آقا علیہ السلام فرمان دینے عائشہ تو اپنے پانجے عبداللہ دے نام تے اپنی کنیت رکھ لے، ہن کنیت تے رکھی گئی ہے نا لقب تے ملی گیا نے، گل سمجھن والی ہے وے مقام تے شان دی گل کرنا چاہنا وائے، ہر بیوی اپنی کنیت تجویز کیتی ہے، جدوں ماں دی عائشہ دی واری آئی ہے، ماں دی عائشہ دی کنیت دا انتخاب کیتا ہے تے آمینہ دے لال نے کیتا ہے،
سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام نے کیتا ہے بلکہ میں اے آکھا نا کہ رب العالمین نے انتخاب فرمایا ہے اے دے اندر بھی مبالغہ نہیں کیوں اللہ دا قرآن کہندہ پیا اللہ فرمان دے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ میرا نبی اپنی مرضی نال بول ہی نہیں میرا نبی ادوں بول جدوں عرشاں والا رب آپ بلاندے نے ادا اللہ کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ دے نبی انی محبت فرمایا کر دے اینا پیار فرمایا کر دے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام اینج وضو فرما رہنے نال سیدہ عائشہ میں وضو کر دیا نے بیان تے اماں جی سیدہ عائشہ میرے نبی تے پانی سٹ دیا نے میرے نبی عائشہ تے پانی سٹ دے نے محبت مزید بڑھانا چاہندے نے پیار اور زیادہ کرنا چاہندے نے اپنے گھر دی فضا خراب نہ کریا کر اپنے بچیاں دا ماحول ڈسٹرب نہ کریا کر اپنے اندر پیار محبت قائم رکھیا کر ادا اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک اور موقع ہوندا ہے اللہ دے نبی غسل فرما رہے نے اللہ دے نبی جدوں مکمل غسل کر لیا نہا لیندے نے تے میرے نبی باہر نکلے اپنے جسم تے کپڑے پانا چاہندے نے تے ماں جی سیدہ عائشہ اینج اپنی مٹھ وچ جوان دا آٹا لیا تے لیا کے میری سرکار دے جسم تے مل دیندیا نے ہوندا کوئی ساڈے ورگا ہے ڈنڈا پھڑ لیندا تے گھر وچ رولا پا دیندا نا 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 او پیار دا محبت دا الفت دا میرے نبی نے ول دسیا تے سبق دیتا ہے اللہ دے نبی فرماندے نے عائشہ پیاری ہے گل کیے میں غسل کر کے نکلے آساں تو کی کر دیتا ہے تے ماں جی عائشہ فرماندیا نے سونیا تسی آپے تے آکے آسی آٹا میل والا دیندہ ہے سونیا میں تو اڈے جسم تے تامل دیتا ہے ادا اللہ میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک سفر تے جا رہے ہیں تے جاندے نا حضور علیہ السلام فرماندے نے عائشہ آج ذرا دوڑ نہ لگائیے ریس نہ لگا لئیے جی اللہ دے نبی جی میں حاضر ہاں ضرور ہونا چاہیے اللہ دے نبی فرماندے نے انج دوڑ لاندے نے میرے نبی بھی دوڑ دے نے تے ماں جی عائشہ بھی دوڑنا شروع کر دیندیا نے ہن میرا نبی دوڑے تے عائشہ اگے کیویں بڑھ سکدیاں نے لوگوں میرا نبی اپنی بیوی دا مان بڑھانا میرا نبی عائشہ نو خوش ویکھنا چاہندا ہے اور عائشہ نال محبت دا اظہار کرنا چاہندا ہے عائشہ اگے بڑھ جاندی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو عرضاں کر دیے سونیا اج میں تواڈے تو اگے بڑھ گئی پھر ایک موقع آیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام پھر اللہ دے نبی تے عائشہ دے درمیان دوڑ ہو جاندی ہے میرے نبی اگے بڑھ گئے آقا فرماندے نے عائشہ او پہلے والا میں محمد نے تیرے کولوں بدلہ وصول کیتے ساڑھے گھر وچ اندا ماحول ہی نہیں ہے اور کدے دعائے کریا کرو اپنی بیٹی دا نام لے کے نمازیو حاجیو اہل حدیثو اہل سنت والجماعت میں رب دا واسطہ دے کے تو انہوں گزارش کرانگا اور جدو نماز پڑھو دعا کرو اپنے گھر وے دعا کرو سفر وچ ہو حضر وچ ہو بازار وچ ہو دکان تے ہو مسجد دے اندر ہو ادوں دعا کریا کرو اپنی بیٹی دا نام لے کے اللہ میری فلاں بیٹی نو سیدہ مریم دا اللہ سیدہ
عائشہ جیسا کردار نصیب فرما دے اپنی بیٹی واسطے دعا کریا کرو اور دولتاں دی دعا کر دے ہو کوئی حرج نہیں انہاں واسطے بلڈنگ دا مکان دا پلاٹ دا پلازے دا بندوبست کر دے ہو تے بڑی تگو دو کر دے ہو تے کوشش کر دے ہو اور پلاٹ کس کم نے وہ جناب پیسے دولت کس کم میں جے اگر کردار نہیں اگر سیرت نہیں اگر کردار نہیں اور دعائیں کریا کرو اللہ ساڑیاں بیٹیاں نو میرے پیغمبر دیاں بیویاں جیسا کردار نصیب فرما دے وے آمین تے کیا چھڑو اللہ ساڑیاں بیٹیاں نو نبی دیاں بیٹیاں جیسا کردار نصیب فرما دینا ادا اللہ آمنہ دے در یتیم علیہ السلام اپنی بیوی عائشہ نال اینا پیار کر دے اینی محبت فرمایا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام تے سیدہ عائشہ کٹھے بے کے کھانا کھایا کر دے تو ہوٹلاں دے بے کے ہیں اپنے دوستاں نال بے کے بڑا کھانا پسند کرنا گھر آنا تے اپنی بیوی نال بے کے کھانا پسند ہی نہیں کردا میں تیرے نال مل کے نہیں کھانا تو علیحدہ کھا میں علیحدہ کھاواں گا نا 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 میرے بھائی میرے نبی نے دسیا تے درس دیتا تے سبق سکھایا ہے ماں جی سیدہ عائشہ بیٹھی آنے میرے نبی تشریف فرمانے اماں جی سیدہ عائشہ بیان کر دیا نے جیڑی ہڈی میں چوسیا کر دے میں رکھ دیں دے تے میرے نبی چوک کے جتھے میں منہ رکھ کے چوس دے میرے نبی ہوتے منہ رکھ کے ہڈی چوسیا کر دے سن میرے نبی انہوں پسند فرمایا کر دے واہ محبوب میں تیری عظمتوں قربان جاواں میں صدقے جاواں کون ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کون ماں جی عائشہ نے ایک دن میرے نبی تشریف لے آئے نا ویکھیا اللہ دے پیارے نبی علیہ السلام نے ساریاں بیویاں تشریف فرمانے ساریاں کٹھیاں نے حضور فرماندے نے اوہ آج خیر ساریاں ہی کٹھیاں جے آقا کچھ نہیں تے میرے آقا علیہ السلام فرماندے ہونگے ایک ہی میں ہو سکتا ہے کہ بیبیاں کٹھیاں ہون تے پھر ہوئے کچھ نہ اے تے ناممکن ہے دو چار کٹھیاں ہون تے بڑا کچھ ہو جاندہ ہے ایک منٹ تو پہلے سارے محلے گل پھیل جاندی ہے وہ آندھی تینوں دسن ڈیاں آگے نہ دسیں اور کملیے جے تیرے دل وچ نہیں گل کھلوتی تے او دے دل وچ کی میں کھلو سکتی ہے ادا اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے آج خیر ساریاں ہی جمع دے حضور کچھ نہیں نانا دسو گل دسو تے سیدہ عائشہ فرماندیاں نے آقا سونیا اے دنیا دا مال چاندیاں نے دنیا دے زیورات چاندیاں نے سونا چاندی مانگ دیا نے پہیاں ہن تے بڑے کم سیٹ ہو گیا ہے معاملہ درست ہو گیا ہے سانوں میں زیورات چاہی دے نے اللہ دے نبی فرماندے نے گل سن لو میرا تے دنیا دا بلا تعلق تے واسطہ ہی کیے میرا تے دنیا دا تعلق تے واسطہ ہی کیے میرے نبی علیحدگی دا اللہ دے نبی اعلان کر دیں دے نے ایک مہینہ میں توڑے تو علیحدگی اختیار کرانگا اللہ دے نبی اوپر تشریف لے جان دے نے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اینج میری ماں تشریف فرمانے اجے 29 دن گزرے نے سب تو پہلے میرے نبی عائشہ دے گھر تشریف لے کے آئے تے میرے آقا فرماندے نے عائشہ جا اپنے ابو نال مشورہ کر لئی اپنی امی نال مشورہ کر لئی دنیا دا مال چاہی دے یا میں محمد چاہی دے صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نو سیدہ عائشہ فرماندیاں نے آقا تے بعد وچ گل کرانگے پہلے اے دسو نا تساں ایک مہینے دا کیا سی اجے 29 دن گزرے نے تسیں تشریف
تشریف لے کے آ گیا جے اور چنگ والے ہو رب دا واسطہ جے ایتھے بھی محبت دا پیغام ہے ایتھے بھی محبت دی گل کرنا چاہنا وا کیلنڈراں دا دور نہیں میگزین نہیں چھاپ دے ریڈیو دا دور نہیں کیلنڈراں دا دور نہیں جناب انٹرنیٹ دا دور نہیں گھڑیاں دا دور نہیں میری ماں نے اینا انگلی تے گن گن کے 29 دن گزارے نے اینو محبت آندے نے پیار آندے نے میری ماں میری پین رب دا واسطہ دے خاوند محنتاں کر کے آوے خاوند مزدوری کر کے آوے سارا دن دکانداری کر کے آوے تے گھر آوے اینو انج دا ماحول ملنا چاہیے سارے دن دیاں تھکاوٹاں دور ہو جانیاں چاہیے نے اے نہیں کہ خاوند سارا دن دا تھکیا ہے گھر وڑدا بیل دیندا کرمالی نو پتہ لگ جاندا خاوند آ گئے ہے سر نو پٹی بن لی تے منجی تے لمحی ہو گئی ہے میں مر گئی میں بچ دی نہیں او بیچارہ سارے دن دا تھکیا ہوندا پھر ڈاکٹر کو لے کے جاندا ہے اور بیبیوں اپنے خاوند دی عزت کریا کرو احترام کریا کرو ول سکھو ماں دی سیدہ عائشہ کولوں رضی اللہ تعالی عنہا کون ماں دی سیدہ عائشہ نے رضی اللہ تعالی عنہا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سمجھ آ رہی تھے کیوں جی ہے ویسے ہے تے ہے موقع ہی ہے بہرحال اللہ سانو سمجھن دی توفیق عطا فرما دے گل پلے بٹھایا کرو آج دے جلسے دا کانفرنس دا پروگرام دا فائدہ تے تد ہے نا جے اگر ساڑے گھران دے ماحول ڈسٹرب نے تے اسی ذہنی طور تے انہوں درست کر لئیے تے فائدہ تد دے اللہ سانو کرن دی توفیق عطا فرما دے ایڈا بدبخت انسان ہے بار لکھاں روپے خرچ کر دے غیرہ تے اے جی میرے فیس بک دے فرینڈ نے اے جی میرے واٹس اپ دے فرینڈ نے مینوں بڑے لائک کر دے نے تصویر بناندہ ہے خوبصورت بناندہ ہے پھر جناب واٹس اپ تے لگاندہ ہے مسنجر تے فیس بک تے پھر ویندہ ہے ہر منٹ بعد گھنٹے بعد آندہ ہے کنے مینوں لاحق ہوئے نے تے آندہ ہے میں تے بڑا خوش قسمت ہاں مینوں 100 لائک ملے ہے 200 300 500 5000 بندہ میرا فرینڈ ہے انہاں مینوں لائک کیتا ہے اور سونے آئے اس لائک کرن دا فائدہ ہی کی ہے گھر وے تیری بیوی تینوں لائک نہ کرے گھر وے تیرے بچے تینوں لائک نہ کرن تے انہاں لائک کرن دا فائدہ کی ہے اور مزہ اے دے اندر ہے کہ گھر دے اندر تینوں بیوی لائک کرے تے بچے لائک کرن اللہ اللہ سانو انج دی فضا گھر وچ بنان دی توفیق عطا فرما دے وے اللہ پروانیوں قرآن دیو کون ماں جی سیدہ عائشہ نے رضی اللہ تعالی عنہا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں سفر کرنا چاہندے میرے نبی قرہ اندازی فرماندے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں دے درمیان قرہ پاندے انہاں دے درمیان ٹاس کر دے قرہ پاندے تے میرے نبی دی جس بیوی دا نام نکل آندا اللہ دے نبی انہوں سفر دے اندر نال لے کے چلے جاندے قربان جاواں ایک سفر ایک موقع انجد آیا ہے نا سیدہ عائشہ دا نکل آیا ہے میرے نبی دے نال جاندیاں نے پہیاں تے واپسی تے ایک مقام تے پڑاؤ کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام انج ماں جی سیدہ عائشہ میرے نبی دی گود وچ لیٹی آنے اے محبت دا انداز ہے کدے عائشہ نبی دی گود وچ لیٹ دیا نے
کدے نبی ایسا دی گود وچ لیٹے آئے قربان جاواں صدقے جاواں تے نبی دے صحابی اے پریشان ہو جاندے نے نماز دا ویلا قضا ہوندا پیا نماز ضائع ہو رہی ہے پانی مہیا نہیں پانی میسر کوئی نہیں ابو بکر صدیق کول جاندے نے تے جناب ابو بکر صدیق نو آندے نے اے ابو بکر تیری بیٹی دی وجہ تو ساڈیاں نمازاں قضا ہو رہیاں نے اللہ دے نبی دا صحابی ابو بکر آندا ہے آگے نا ماں جی عائشہ نو انج ٹھڈا مار دے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا پھر جسم تے حرکت کر دے جسم تے ہل دے آقا فرماندے نے عائشہ کی گل ہے حضور ابو بکر میرے ابو نے مینوں ٹھڈا ماریا ہے کہ لوکاں دی نماز تیری وجہ تو قضا ہو رہی ہے اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے عرشاں تو اللہ نے قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا کہہ دیو سبحان اللہ فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا اللہ فرماندے نے سونیا اس خاندان دے میرے دین واسطے قربانیاں بڑیاں نے میرے دین واسطے نہ بہت کچھ کیتا ہے مال دی پرواہ نہیں کیتے کاروبار دی پرواہ نہیں کیتے غار وچ میرے نال نے اج میرے نبی دے نال مزار وچ بھی صدیق لیٹے آئے فرمایا سونیا اعلان کر دے جے اگر پانی نہیں ملدا تے مٹی نالی تیمم کر لیں نماز پڑھ لیں میں قبول فرما لواں گا آج بھی اگر کوئی بندہ بیمار ہے کوئی بندہ وضو کر دے تے مسئلہ پیدا ہوندہ ہے بیمار ہو جاندہ ہے بیماری سرحد کر جاندی ہے تے پانی موجود بھی ہوئے تے بندہ مٹی نہ تیمم کر سکتا ہے مٹی تے ہاتھ صاف مٹی ہونا ضروری ہے او دے تے ہاتھ مار کے پھر پھوکا لا کے اپنے چہرے تے مل لینا تے سجا ہاتھ کھبے تے کھبا سجے تے اے تیمم دا طریقہ ہویا کر دیا ادا اللہ فرمایا فاتیم واما عائشہ میں تیری عظمت تو قربان جاوان تیری وجہ تو نماز قضا ہوئی ہے اللہ نے تیمم دا طریقہ نازل فرما دیتا ہے تے ساری امت واسطے آسانی پیدا ہو گئی ہے اس خاندان دے احسان ہی بڑے نے امت واسطے جے اونا احساناں نو کوئی پسے پشت ڈال کے ماں جی نو گال کڈے تے اے گال سانو وارا کھاندی نہیں ویسے تو عام تبدیلیاں آ گئی نے مدینہ ریاست بن گئی ہے کیوں جی سلفی صاحب ہے ہن تے جناب 18 سال تو کم عمر بندہ اسلام قبول نہیں کر سکتا اے بھی قانون بنایا جا رہا ہے توبہ اللہ میری توبہ اور دوستو نالے او 3 ماہ کے 4 ماہ جا کے کسٹڈی کرے پھر جناب جج صاحبان کل جا کے کلمہ پڑھے تا مسلمان ہوئے گا اور ایک قانون سانو وارا کھاندا اے سانو نہیں وارا کھاندا کیونکہ رب دے قرآن دے خلاف ہے نبی دی شریعت دے خلاف ہے اور مدینے دی ریاست بنانا چاہیے ہے مدینے والے دا قانون نافذ کرنا چاہیے ہے پروانے ہو قرآن دے ہو اے بھی نال دعا کریا کرو اللہ ساڑے ملک دی ذرے ذرے دی اللہ حفاظت فرمائے منگیائی کتھے چلی گئی کیوں جی قاری برادر مکرم سیف الرحمان آسم حافظہ اللہ اس میرے برادر بھائی دی قدم قدم تے حفاظت فرمائے بہت اچھا بیان فرمایا ہے اللہ انہاں دی حفاظت فرمائے اللہ رحمت دا نزول فرمائے او بار بار آندے سن کہ جیڑا اچھی آکھے وہ ایسے سال ہی عمرہ کرن جائے لوکاں نوں تے پتہ ہے کہ منگیائی ایتھے پہنچ گئی ہے
آٹا تے کھان نو لبدا نہیں ہے مہنگائی اینی عروج تے چلی گئی ہے اور دعا کرو اللہ سانو تے ساڈے حکمراناں نو نیک بنا چھڈے اللہ ساڈے حال تے رحم فرما دے اوے حکمران دا گناہ اپنی جگہ میرا تیرا بھی گناہ اے دے اندر شامل ہے میری تیری بھی اور جناب خامیاں اے دے اندر شامل نے اس واسطے پروانے ہو قرآن دیو ہر ویلے رب کولو معافی منگیا کرو اللہ ذوالجلال کولو گڑ گڑایا کرو تے رب کولو اللہ دے حضور معافی طلب کریا کرو اللہ ساڈا ساریاں دا بیٹھنا اپنے دربار وچ قبول فرما لے آمین کون ماں جی سیدہ عائشہ نے رضی اللہ تعالی عنہا میں قربان جاواں آؤ گالی جلدی مکائیے تھاکتے نہیں گئے جی پکی گل ہے تسی کرسی تے بیٹھے جے نا چلو بھائی اللہ تو انو سلامت رکھے محبت پیار دی گل ہے ماشاءاللہ میں تے اکثر پروگرام ویندا رہنا مکہ سیڑھی سینٹر بھائی برادر مکرم اللہ انہوں ابو بکر عارف صاحب اللہ انہوں سلامت رکھے اللہ انہوں دی قدم قدم حفاظت فرمائے لائیو چلاندے نے تے شیر چانگ ہر جگہ ہی تشریف فرما ہوندہ ہے ٹائم کرنا بڑا مشکل ہوندہ ہے اے میں سمجھنا اللہ دی توفیق خاص اللہ دی رحمت تے او دی مہربانی ہویا کر دی ہے برادر مکرم اللہ ذوالجلال والاکرام انہاں دی بھی قدم قدم حفاظت فرمائے چودھری کاشف قدوس حافظہ اللہ اے رب دی مرضی کم اللہ لین تے آ جائے تے پاہمیں ابا بیلا کولو لل ہے کم لین تے آ جائے تے پاہمیں کیڑی کولو لل ہے اور کم لین تے آ جائے تے کتھے بین والے انسان کو لو اپنے قرآن دی اشاعت واسطے نبی دی سنت دی خاطر اللہ دے قرآن تے نبی دے دین دی خاطر اے تبلیغ مشن جیڑا انہوں عام کرن واسطے کم لل ہے اے رب العالمین دی مرضی ہے اللہ ذوالجلال دی توفیق تے او دی خاص رحمت ہویا کر دی ہے اللہ ساریاں دیا محنتاں کوشاں کاوشاں اپنے دربار چ قبول فرما لے تو آڈی مسجد دے امام خطیب مولانا محمد اسماعیل کوئی اگے لقب بھی ہے جی چلو میں دے چڑھنا مولانا محمد اسماعیل محمدی صاحب ہاں جی اللہ تعالیٰ انہوں سلامت رکھے مسجد ویک کے بڑا دل خوش ہویا ہے بڑی تساں پیاری مسجد بنائیے اللہ اے دے بدلے تو اڈا ساریاں دا جنت وچ گھر بنا دے وے ادا اللہ اور برادر مکرم کاری شاہد ندیم محمدی صاحب ماشاءاللہ ماشاءاللہ انہاں دا پروگرام ہے غالباً 13 اکتوبر نو ماشاءاللہ وہ کہہ رہے سن حضرت سلفی صاحب نو کہ میرا بھی اعلان کر دیا جے بہرحال میں کر دیتا ہے اوتھے بھی سارے ساتھی مرکز میں پہنچے جے اللہ انہاں دے مرکز نو آباد رکھے اللہ انہاں نو صحت و تندرستی نصیب فرمائے آؤ گل اختتام دی طرف لے کے جاواں اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دے نبی جدوں بھی سفر کر دے نال اپنی بیوی نو لے کے جایا کر دے اور بیوی دی اینی اہمیت بیوی دی اینی عزت تو آنے پیر دی جتی پائی تے پائی نہ پائی تے نہ پائی نا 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 او دے ہاتھ دا پکیا کھانا تے پیران دی جتی آنا کدے تیری زبان کٹ کیوں نہیں گئی اینا تے رحم کریا کر اینا نال پیار محبت کریا کر میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ حلال کما کے اپنے بیوی بچیاں نو کھلاندے ہر لقمے تے اللہ صدقے دا ثواب عطا فرما دیندے نے باقی جو ایویں غلط راہواں تے پیسے خرچ کرنا ہے پیسے اپنے ضائع کرنا ہے تے برباد کرنا ہے گناہ خریدنا ہے چل ایتھے کوئی نہیں ویندا تے قیامت نو تے ویکھنا ہے نا سارا ہن مسجداں وچ کیمرے فٹ ہوئے نے کی گالی مسیح تو جتیاں چکیاں جاندیاں نے
تے خیر نہ تسی جاندیاں جاندیاں جتیاں اپنیاں اپنیاں ہی لے کے جایا جے ہیں امید تے وے کہ تسی بڑے لوگ چنگے دے اپنی اپنی لے کے جاؤ گے بہرحال کیمرے فٹ نے ہر چیز سیف ہو رہی ہے اور سونیا میرے تیرے کندیاں تے رب نے بھی کیمرے فٹ کر دیتے نے اے تے کمی پیشی ہو جاندی ہے کر لیندے نے آ کمی پیشی نہیں کر دے تینوں کوئی نہیں ویندا مینوں کوئی نہیں ویندا غلط بیانی کر دیاں گناہ کر دیاں بیوی نہیں ویندی باپ نہیں ویندا بیٹے نہیں ویندے رشتہ دار نہیں ویندے سسرال نہیں ویندے دادکے نہیں ویندے نانکے نہیں ویندے محلے دار نہیں ویندے قوم والے نہیں ویندے اور سونیا جتھے کوئی نہیں ویندا ویکھن والا رب تے ویندا پیا اس رب دا خوف کھا گیا کر غلط کام نہ کریا کر اللہ قربان جاواں صدقے جاواں سیدہ عائشہ نو میرے نبی ایک سفر وچ نال لے کے جا رہے نے واپس تشریف لے آ رہے نے غزوہ بنی مستلق دا واقعہ ہے حضور علیہ الصلوۃ والسلام واپس آ رہے نے ایک جگہ تے پڑاؤ کیتا تے حضور علیہ الصلوۃ والسلام بھی تے نبی دے صحابی بھی لیٹ جاندے نے ماں دی عائشہ بھی اپنے حوض جے اندر لیٹ جاندیاں نے قضائے حاجت واسطے جاندیاں نے تے میرے نبی نو پتہ نہیں لگ سکیا اور ایک گل ذہن وچ رکھ لو ہر لکی چھپی چیز کون جاندا ہے اللہ اور کون جاندا ہے رب العالمین جاندا ہے آ جڑے آندے نے ساڈے سامنے ہاتھ کرو لکیراں وکھاؤ اسی تہاڈی قسمت دس دیاں گے تہاڈی قسمت کنی ہے تہاڈے نصیب وچ کی ہے اور انہاں بھلے مانساں دی جے قسمت دا اپنی قسمت دا انہاں نو پتہ ہوندا تے گھر بیٹھ کے اپنی قسمت نہ ویکھ لیندے تے حضور علیہ السلام نے فرمایا ہے اور جیڑا بندہ کسے کاہن دے سامنے اپنا ہاتھ وکھاندا ہے لکیراں وکھواندا ہے او دے تے یقین کردا ہے آپ نے فرمایا 40 دن پڑھی نماز رب او دی قبول ہی نہیں کر دے عقیدے دی بھی اصلاح کریا کرو خدا را اللہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام حضرت عائشہ قضائے حاجت واسطے جاندیاں نے تے میرے نبی نو پتہ نہیں چل سکیا الرحیل دا نکارا کھڑک جاندا ہے قافلہ روانہ ہو جاندا ہے تے حضرت ماں جی عائشہ آوندیاں نے ویکھیا تے قافلہ تے اگے لنگ گیا ہے اگے چلا گیا ہے ماں جی نے اپنے اُتے چادر کر کے لیٹ جاندیاں نے پلا پریشانی دے اندر کتے نیند آوندی ہے اکھ لگی جاندی ہے اکھ لگ گئی حضرت صفوان بن معطل آندے نے تے ویکھیا پردے دیاں ایتاں نازل ہون تو پہلے ماں جی نوں ویکھیا سی انا للہ دے ترانے گاندے نے ماں جی اٹھ دیا نے اینج اونٹ بٹھاندے نے او دے تے سوار ہو جاندیاں نے حضرت صفوان بن معطل نے اگوں پھڑیا قافلے دے نال جا ملے نے تے جیڑے مخالف ہوندے نے جیڑے دشمن ہوندے نے انہاں نوں تے موقع چاہیدا ہوندا ہے موقع دی تلاش دے اندر ہوندے نے اے عبداللہ بن ابی منافق بے ایمان جیڑا اکھاں وچ اشارے کردا ہے او آندا ویکھو جے معاذ اللہ عائشہ سچی سی تے پیچھے ہی کیوں رہی ہے عائشہ سچی نے عائشہ معاذ اللہ غلط کام کر گئی ہے استغفر اللہ گلاں باتاں کر دے نے آخر میرے نبی تک بھی گل پہنچ جاندی ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ ماں دی سیدہ عائشہ گھر جاندیاں نے بیمار ہو جاندیاں نے طبیعت ذرا خراب ہو جاندی ہے اپنے حجرے دے اندر لیٹ جاندیاں نے ماں جی نو کوئی پتہ نہیں کہ میرے بارے کی طوفان تمیزی بدتمیزی برپا ہو چکا ہے جناب لیٹیاں نے اللہ دے نبی
صحابی آندے نے تے دروازے وچ ہی کھڑے ہوندے نے آندے نے او بیمار دا کی حال ہے پہلے میرے نبی عیش کہہ کے بلاندے حمیرہ کہہ کے بلاندے میرے نبی محبت دا اظہار فرماندے دروازے وچ ہی کھڑے ہو کے پوچھ دے بیمار دا کی حال ہے تے واپس چلے جاندے ماں جی نوں کوئی خبر نہیں ہو سکدا اللہ دے نبی دی کوئی مصروفیت ہوئے گی ایک دن حضرت بی بی ام مستہ ہوندیاں نے انج باہر قضاء حاجت واسطے جاندیاں نے تے ماں جی ام مستہ نوں ٹھڈا لگدا ہے زمین تے گر جاندیاں نے آندیاں نے جاوے مستہ اللہ تینوں تباہ کرے تے میری ماں شاندیاں نے اے ام مستہ او بدری صحابی ہے او دے بارے تینج دیاں گلاں نہ کر تے حضرت ام مستہ دیاں نے اے ایشا پولیے تو نہیں جان دی تیرے بارے کی گلاں ہو گئیاں نے پتہ چل دے تے ماں جی ایشا نوں قضاء حاجت کرنا ہی بھول جاندی ہے واپس اپنے بستر تے آ جاندیاں نے میرے نبی تشریف لے آئے آپ فرماندیاں نے اے اللہ دے پیارے نبی جی اجازت دیو تے میں اپنے ابو دے کار ابو بکر دے کاری ٹر جاواں جان دے دے نا دکھی تیاں نو جدوں ماپیاں دا کار مل جاندا ہے دکھی تیاں نو جدوں ماں باپ دی گود مل جاندی ہے تیاں اپنے دکھ ہلکے کر لیندیاں نے تیاں دکھی ہون تے ماپے پہلے دکھی ہو جاندے نے تیاں پریشان ہون تے ماپے پہلے پریشان ہو جاندے نے ماپے پریشان تے تیاں بھی دکھی تے پریشان ہو جایا کر دیا نے اماں جی عائشہ نو میرے نبی اجازت دے دیندے نے ابو بکر دے گھر تشریف لے گئیاں اینج ویڑے داخل ہوندیاں نے بی بی ام رومان نیچے والی منزل دے اندر اینج تشریف فرماویں جلدی نال جا کے دروازہ کھولیا اپنی بیٹی عائشہ نو اپنے سینے نال لگا لیا پیار محبت پیاں کر دیا نے ماواں تے تیاں دے اولاداں دے دکھ اپنے سینے وچ ہی چھپا لیندیاں نے اپنے سینے نو ہی اپنی اولاد دے دکھاں دا قبر بنا لیندیاں نے اینج ماں ام رومان اپنے سینے نہ لگاندیاں نے تے ماں عائشہ روئی جاندیاں نے اکھاں وچوں آنسو بہائی جاندیاں نے تے ماں جی اے دسو نا تانوں وی پتہ چل گیا کہ نہیں جی بیٹا پتہ چل گیا ہے اے امی اے دس میرے ابو نوں وی خبر ہو گئی ہے کہ نہیں جی عائشہ پہ آ رہی ہے تیرے ابو بکر نوں بھی اس گل دا پتہ چل گیا ہے جان دے دینا کسے دی بیٹی کسے دی تی دی سفید چادر تے داغ نہ لگ جاوے باپ باہر نکلن دے قابل نہیں رہ جاندا ویر جناب بازار وچ ٹرن دے قابل نہیں رہ جاندے اینی گل ہوئی ہے تے ابو بکر صدیق بھی نیچے آ گئے آ کے اپنی بیٹی نو سینے نہ لگایا آپ فرماندے نے بیٹا عائشہ گل سن لے پاویں جویں دی وی گل سی تینوں انج محمد دا گھر چھڈ کے نہیں آنا چاہیدا ادا اور نبی دے صحابی ابو بکر نے تیاں وسان دے ول دسے نے اے نہیں آکھیا او بڑا چنگا ہو گیا گھر آ گئی ہے میں سب کو جی سنبھال لواں گا میں ویکھ لاں تے فیصلے کر لاں گا نا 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 حضرت ابو بکر آندے نے عائشہ تینوں نبی دا گھر چھڈ کے نہیں سی آنا چاہیدا گلاں باتاں ہوندیاں نے پیاں ادھروں میرے نبی بھی تشریف لے کے آ گئے اماں جی عائشہ ایک کمرے دے اندر تشریف فرمانے تے میرے نبی انج کول بہ گئے آپ فرماندے نے عائشہ جے غلطی ہو گئی ہے تے
تے غلطی بندیاں کولو ہی ہوندی ہے اللہ کولو معافی مانگ لے تے حضرت ماں جی عائشہ فرماندیاں نے سونیاں غلطی ہوئی نہیں جے میں آکاں غلطی ہو گئی ہے تے میں غلطی کیتی کوئی نہیں میں آکاں غلطی نہیں کیتی تے تساں اعتبار نہیں کرنا سونیاں اللہ دے پیارے نبی دے میری تے او گل جیڑی جناب یعقوب علیہ السلام نے اپنے بیٹے یوسف دے گم ہون تے کیتے سے فصبر جمیل میں صبر کر کے دکھانی ہاں اللہ میری آپ مدد فرمائے گا ایک عقیدے دی گل بھی نوٹ کر لو ہن دو گلاں نے میرے نبی نے معاذ اللہ جان بوجھ کے تے عائشہ تے ایک گل کیتی پھر پتہ اے چل دے میرے نبی جان دے نہیں سن جڑے آندے نے سب کچھ ہی حضور جان دے نے ہیں ولیاں نو 14 طبق روشن ہوندے نے ایک گل غلطے جب تک رب نہ دسے نبی بھی جاندا نبی بھی نہیں جاندا اینج حضور کول بیٹھے نے تے ابو بکر بھی آ گئے تے ماں جی عائشہ صدیقہ اپنے باپ ابو بکر وال چہرہ کر دیا نے ابو جی باپ تے تیاں دیاں صفائیاں پیش کرتے نے اے میرے ابو بکر تسی میری صفائی پیش کر دیو ماں ام رومان وال اشارہ کر دیا نے اماں جی تسی میری صفائی پیش کر دیو میری زندگی دا توانوں پتہ ہے تسی جان دیاں دے تے جناب ابو بکر فرماندے نے بیٹا عائشہ جے گل کسے ہور دی ہوندی صفائیاں بھی بڑیاں سن دلیلاں بھی بڑیاں سن گلاں باتاں بھی بڑیاں سن پر بیٹا ایک گل تیری تے تیرے محمد دیئے صلی اللہ علیہ وسلم میں کی کہہ سکنا وہاں میرے نبی اجیں اوتے ہی بیٹھے نے اللہ نے قرآن نازل فرما دیتا اللہ فرماندے نے سبحانکا ھذا بہتان عظیم سونیا اے تے ہے ہی بتان ہے ہی جھوٹے ایسا آج بھی پا کے تے ایسا کل بھی پا کے اللہ واہ ماں جی عائشہ صدیقہ میں تیری عظمت تو قربان جاواں میں لاکھ وار صدقے جاواں اور لوگوں آؤ اپنی اپنی عزت دی رکھوالی چاندے ہو اپنے ویڑے دی رکھوالی چاندے ہو رب دا واسطہ دے اپنے بھائی مسلمان دی عزت دی تسی رکھوالی کر لو اللہ ذوالجلال والاکرام ساڈیاں عزتاں دی آپ رکھوالی فرما لین گے اللہ منوں تے توانوں اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے